بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تسا احباب کے سامنے تلاوت کیتا ہے. اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی اور رحمت کتاب دا 17واں سپارے دا رکوع چوتھا، سورت دا نام سورہ انبیاء، سورت دا رکوع بھی چوتھا. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس کلے داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء پیغمبر زمان آقائے دو جہاں سرور قوم و مکان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے سرزمین مکہ معظمہ تے وچ نازل فرمایا. صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، گزشتہ خطبہ جمعہ کے اندر میں تواڈے سامنے رشتہ داراں دے حق کی نے بے اختصار تواڈے گوش گزار کر چکے ہیں، اور آج دے اس عظیم الشان خطبہ جمعہ کے اندر میں انشاءاللہ الرحمن غلام، ملازم، نوکر دے حق کی نے او بیان کرنا چاہنا. اب میرے تیرے معاشرے دے اندر غلام، ملازم او گھر دا ہوئے، دکان دا ہوئے، فیکٹری دا ہوئے،
کسی مسجد مدرسہ سکول کا ہوئے انہوں دا حق کی ہے اور انہوں دے نال کی سلوک کیتا جاتا ہے. آؤ ذرا ابتدا دے اندر آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرامین میرے آقا دی زبان نبوت دے وچوں نکلے ہوئے الفاظ مبارکہ اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے غلام نال ملازم نال نوکر نال کی سلوک کیتا ہے. آؤ ذرا نوٹ فرما لو. الامام بخاری رحمت اللہ علیہ نے ادب المفرد دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے فرمان گرامی نوٹ فرمایا ہے. ایک دن ایسا آیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر تشریف فرما نے. اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دی باری ہے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ضرورت پیش آ گئی. لونڈی نو آواز دے دیتی تے جگاں دے پیر علیہ السلام نے آواز لونڈی نو دیتی. گھر دے اندر جڑی ملازم ہے انہوں آواز دیتی لیکن آواز نہ سنی. تھوڑا جا وقت گزر گیا ہے تے جگاں دے پیر علیہ السلام ویندے نے پے اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایک جلدی نہ اٹھیاں تے باہر سین دے اندر جا کے ویندیاں کی نے اور جیڑی ملازم ہے اور جیڑی خادم ہے نا وہ بکری دے بچے دے نال کھیل دیے پئی تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا نوز ملازمانو اس خادمانو بلایا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ گئی. پتا جے نا پروانے او قرآن دے او اس ملازمانو میرے آقا نے آواز دے دیتی سی پر اے ملازمہ جیڑی ہے صحن دے اندر بکری دے بچے دے نال کھیل دیے پئی تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا. اور اج میرا تے تہاڈا رویہ میرا تے تہاڈا طریقہ ملازم دے نال کی ہے نوکر غلام دے نال کی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے خادمہ نوکر لونڈیے گل سن لے میری. آقا فرماندے نے لولا الکو دلا وجعتو کا بحاظ سواک. میرے آقا فرماندے نے نی ملازمہ گل سن لے اگر مینوں اللہ ذوالجلال دا ڈر نہ ہوندا اگر مینوں اس بات دا ڈر نہ ہوندا کہ کل قیامت دے دن میرے کول بدلا لیا جانا ہے میں جیڑا سلوک تیرے نال کراں گا اگر غلط سلوک کراں گا کل قیامت دے دن محمد دے کولوں بھی بدلا لیا جائے گا صلی اللہ علیہ وسلم. پروانے قرآن دیو میرے آقا علیہ السلام نے کی فرمایا. آقا فرماندے نے اگر مینوں قیامت دے دن دا ڈر نہ ہوندا کہ اس دن اللہ ذوالجلال میرے کولوں بدلا لین گے تیرا حق تینوں دوا دتا جائے گا تے آقا فرماندے نے
بھی آخیا اپنے خادم نوکر نو اف بھی آخیا تے اگلی بات ذرا نوٹ کر لے اجے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کئی دوست احباب نو آکھیے نا ملازم تے اتنی سختی نہ کریا کرو نوکر غلام نال اتنا سخت رویہ نہ اپنایا کرو کعبہ دے رب دی قسم ہے باقی نوکر غلام گھراں دے تے بڑی دور دی بات ہے ہن تے جڑے مسجد مدرسے دے اندر امام خطیب استاد رکھیا جاندا ہے انہاں دے نال بھی وہ زبان استعمال کیتی جاندی ہے جڑی بازاروں عورت بھی استعمال نہیں کرتی پتہ نہیں مرنا مر کے رب دے حضور پیش بھی ہونا کل قیامت نو جواب دینا آؤ ذرا سنو میرے آقا نے کی فرمایا مسند احمد کی روایت ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم باہر بٹھا کوئی پیار نہ اٹھا کے نا باہر بٹھا رستہ دے دے جان دے بس توجہ کرو میرے بات مسند احمد دی روایت ہے اور آمینہ دے لال علیہ السلام دے کول ایک بندہ آیا نوکر غلام ملازم دے نال سخت رویے اپنان والے انہاں دا حال کی ہے آؤ ذرا آقا دے فرمان تو نوٹ کر لے اجے مسند احمد دی روایت ہے ایک بندہ میرے آقا علیہ السلام دے کول آیا تے آ کے عرض کردا اے رب دے حبیب جناب محمد صلی اللہ بیٹے توجہ میرے بار رکھو آقا سونے میرے ملازم بھی نے نوکر بھی نے غلام بھی نے آقا سونے وہ تین کام میرے نال کرتے ہیں کنے تین کام تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے دس کی کہنا چاہنا ہے کہنا لگا سونیا میرے نوکر ملازم میرے نال جھوٹ بھی بول دے نے جھوٹ بھی بول دے نے تے دوسرا کہن لگا خیانت بھی کرتے نے تے تیسرا کہن لگا سونے میری نافرمانی بھی کرتے نے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کہن لگا آقا سونے میں اپنے ملازم دے نوکر غلام دے جھوٹ دی وجہ تو او دی خیانت دی وجہ تو او دی نافرمانی دی وجہ تو آقا سونے میں کدی کدی گالیاں بھی کڈنا کی کرنا گالیاں سونے انہوں مارنا بھی انہوں دے نال سختی بھی کرنا تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پتہ جے کی فرمایا اور سلسلے والے ہو ارد گرد تو آن والے ہو میرے آقا دا فرمان نوٹ کر لو جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے آن والے تو قرآن نہیں پڑھیا اللہ دے فرمان نہیں سنیا آقا کی کہنا چاہتے ہو تے میرے آقا فرمان دینے وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ وَإِنْ كَانَ مِثْقَالَ
قیامت دا دن ہوئے گا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ، قیامت دے دن ترازو لا دیتا جائے گا، میدان محشر دے اندر ترازو لگ جائے گا، فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا، تے جنہ کسے تے ظلم کیتا ہوئے گا، وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ، اللہ فرماندے نے قیامت دے دن میں رب کسے تے ظلم نہیں کراں گا، وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ، اور جڑے بندے نے ایک رائی دے ذرے دے برابر بھی ظلم کیتا ہوئے گا، اتینا بہا، میں رب اس دن او دا حق نو دے دیواں گا، وکفا بنا حاسبین، اللہ فرماتے ہیں میں رب کافی ہوں حساب کرنے والا، جدو میں حساب کرنا ایک رائی دے ذرے دے برابر بھی کسے تے ظلم نہیں ہوئے گا۔ آقا فرماتے نے تو قرآن دا مقام نہیں پڑھیا، فلا تظلم نفس شیئا، کسے جان تے ظلم نہیں کیتا جائے گا اس دن، اور دنیا تے مال و دولت دی وجہ تو، دنیا تے سرمایہ دی وجہ تو، دنیا کے اندر چودراہٹ دی وجہ تو نوکر غلام ملازم تے ظلم کرتا ہے، پتہ کل قیامت دے دن لگے گا جدو اللہ دی عدالت دے اندر پیش ہونا ہے۔ جدو ایک گل سنی اکھاں ڈول پئیاں، آقا ایک رائی دے ذرے دے برابر بھی اگر ظلم کیتا ہے آقا دا بدلہ ہوئے گا، ہاں ہاں وہ دا بدلہ دیتا جائے گا، تے کہنے لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تسی گواہ ہو جاؤ، میں اپنے سارے نوکراں تے غلاماں کو معافی مانگنا، سارے نو بلایا ہے جی انسانیت، ملازماں نو بلا کے معافی منگی، آمنہ دے لال دے سامنے معافی منگدا ہے، تے نال کہنے لگا آقا یہ بوجھ بہت بڑا ہے، میں یہ بوجھ نہیں اٹھا سکتا، آقا تسی گواہ ہو جاؤ، میں اج دے بعد انہاں سارے نو آزاد کر دیتا ہے انسانیت۔ اور آؤ اس تو اگلی بات، جو حال ملازم دے نال کیتا جاندا ہے، نوکر غلام دے نال کیتا جاندا ہے، صرف نام بدلے ہے کام بدلے، اس وقت غلام دا لفظ سی کہ میں نو خرید کے لیا، ہن ملازم دا لفظ آ گیا ہے، نوکر دا لفظ آ گیا ہے، ریت اوہی چلتی ہے بھائی، ادوں کی سی 1000 دینار دا غلام خریدے ہے، ہن کاریگر خریدے آ جاندا ہے، میں تینوں پیشگی 2 لاکھ دے دیتی ہے، 2 لاکھ دے کے انہوں غلام بنا لیا، تے اس تو بعد اپنی مرضی دا سلوک کیتا جاندا ہے، تے جو سلوک کیتا جاندا ہے اور مینوں تانوں بھول کوئی نہیں، پر سنو میرے آقا علیہ السلام نے کی فرمایا، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے ادب المفرد دے اندر روایت موجود ہے کہ جڑا تہاڈا ملازم ہے، آمنہ دلال علیہ السلام فرماندے نے وَقْسُوهُمْ مِمَّا تَقْسُونَ، اور میرے امتیو وَقْسُوهُمْ اپنے ملازم نو اپنے نوکر نو اس طرح دا کپڑا بنا کے دیو، مِمَّا تَقْسُونَ جنہیں دے آپ بنا دیو، جنہیں دے کپڑے آپ پہن دیو، اوہیں دے کپڑے ملازم نو بنا کے دیو۔ اور دوسری جگہ پہ میرے آقا فرماتے ہیں وَأَطْعِمُوهُمْ مِمَّا تَأْكُلُونَ انہوں بھی اوہیں دا کھانا کھلاؤ جویں دا آپ کھاندے ہو۔
پر اسی کدی کیتا؟ اب بولو کیتا کیوں؟ ایک گیپ رکھے ہے، فرق رکھے ہے، یہ تے ملازم ہے، یہ تے نوکر ہے، یہ کپڑے میں ایویں دے بنا کے دیا؟ میں چودھری بندہ، میں سردار بندہ، میں سرمایہ دار بندہ، میرے تے فرق کی رہ گیا؟ ہائے ہائے بد نصیبی، دنیا دے چند ٹکیاں دی خاطر انسانیت مک گئی تے کپڑے بھی پھر اللہ نہ کرے، اللہ نہ کرے کدی غلطی نال، میں نہ غلطی نال ملازم نو کپڑے دینے پہ جان نا تے پتہ ہے اسی کیویں دے دینے آ؟ پہلے گھر وچ وہنے آ، جڑے زیادہ پاٹے نے زیادہ پرانے نے وہ دے دیو، یہ صدقہ کرن لگے ہیں۔ جڑا منگن آیا انہوں صدقہ دینا، اللہ دے نام تے میرے کپڑے دے دیو، انہوں کیویں دے دینے آ؟ سب تو پرانے کپڑے، جتی منگی تے سب تو پرانی جتی، یہ مسلمان دے رہے اللہ دے راہ تے دے رہے ہیں۔ اور سنو مینوں تے یاد آیا، اور میں 2 دن پہلے بھی حدیث بیان کی تھی، اسی لوگ بڑا فخر کرنے ہیں جی میں اللہ دے راہ چ کپڑے دے دیتے نے، اپنا ہی سوٹ دے دیتا ہے، کیڑا؟ جڑا آپ بھی پانا گوارا کردا، یہ دیتا کتھے؟ اللہ دے رستے دے اندر۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا ہے، بد دعا فرمائی اس بندے واسطے جڑا نکمی چیز، ردی چیز، خراب چیز اللہ کے رستے صدقہ کرتا ہے۔ آقا نے بد دعا کر دیتی۔ آقا فرماندے نے اللہم لا تبارک فی ولا اموالہم، اللہ یہ دے اندر بھی برکت نہ کری، یہ دے مال وچ بھی برکت نہ کری۔ کدی اسی سوچیا نوکر غلام نہ سلوک کیویں دا؟ آقا فرماندے نے فَكُلُوهُمْ وَأَطْعِمُوهُمْ مِمَّا تَأْكُلُونَ، نوکر نو وہ کھانا کھواؤ جڑا آپ کھاندے ہو۔ اسی کدی ساڈی چودھرا وچ فرق پیندا ہے نا، یہ نوکر ہے، اسی تے مالک سردار دے چودھری۔ آقا فرماندے نے وَقْسُوهُمْ مِمَّا تَقْسُونَ، ملازم نے بھی او کپڑے دیو جڑے آپ پاندے ہو۔ کدی کسی نے کیتا؟ پاٹے پرانے کپڑے جے بد قسمتی دے نال بازار تو خریدنے پین۔ اور میں ایک دن کسی دوست نے مجھے تحریر بھیجی، چند الفاظ دے اندر، گھر دے اندر بیٹے دی شادی تے جڑی گھر دی مالکہ ہے نا وہ بازار دے اندر گئی دکان تے جا کے کہن لگی مینوں ایک سوٹ دے سب تو سستا، سوٹ دے سب تو سستا۔ وہ آندا بیگم میڈم کی کرنا ہے، تسی اینے مال و دولت والے سب تو سستا سوٹ؟ میں گھر دی نکرانی نو دینا بیٹے دی شادی دے موقع تے۔ اسے گھر دی نکرانی گئی اسے دکان تے، کہن لگی مینوں کوئی سب تو مہنگا سوٹ دے۔ کی کرنا ہے؟ میری مالکہ جیڑی ہے نا وہ بیٹے دی شادی ہے، میں اپنی مالکہ نو دے بیٹے دی شادی دے موقع تے دینا ہے۔ اے جے فرق، اے جے فرق غلام تے نوکر دا، ملازم دا۔ اور جگاں دے پیر علیہ السلام دے فرماندے نے وَقْسُوهُمْ مِمَّا تَقْسُونَ، اور جویں دے آپ آندے ہو اپنے ملازم نو بھی کپڑے اوویں دے لے کے دیو۔ فَكُلُوهُمْ وَأَطْعِمُوهُمْ مِمَّا تَأْكُلُونَ، جویں دا کھانا آپ کھاندے ہو اپنے ملازم نو بھی اوویں دا کھلاؤ۔ حضرات اج ساڈے وچوں انسانیت مک گئی، ساڈے وچوں ایمان مک گیا، ساڈے اندر شیطان والی ابلیس والی انا پیدا ہو گئی۔ اللہ ذوالجلال نے فرمایا ابلیس سارے فرشتیاں نو کہ آدم نو سجدہ کرو، سارے نے کیتا الا ابلیس، ابلیس انکار کر دیتا۔ اللہ فرماندے نے کیوں نہیں کرتا؟ تے ابلیس پتہ ہے کی آندا ہے؟ کہنے لگا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، اے
دسن والیا میں آدم نو سجدہ کرنا کیوں؟ اللہ فرماتے ہیں کیوں نہیں کرنا؟ کہنے لگا انا خیر منہ میں یہ نالوں چنگا اج سرمایہ دار کوٹھیاں بلڈنگاں والا آندا میں مالک یہ میرا نوکر انا خیر منہ میں اپنے جہا کھانا کھلاواں انا خیر منہ میں اپنے جیسے نو کپڑے لے کے دیاں میں یہ نالوں چنگا میں نو دے سکدا اور اللہ ذوالجلال دی قسم ہے میں تے او منظر بھی ویکھے مالک جیڑا ہے آپ ہوٹل دے اندر کھانا کھا رہا ہے تے جیڑا نال نوکر ہے نا وہ باہر گڈی دے بوئے اگے بیٹھا ہے اندر روز کھا رہا ہے تے انہوں آکھیا 5 روپے لے لے اتوں کوئی شے لے کے کھا لی یہ نوکر انسان نہیں یہ ملازم انسان نہیں اسی کس طرح دے نبی دے امتی اور کہڑے منہ نال نبی دا امتی کہلانے ہیں کہ جس پیغمبر دی گل کدی منی نہیں آقا دے فرمان تے کدی عمل کیتا ہی نہیں تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے ملازم دے بارے نوکر دے بارے اینی سخت تاکید کی تھی جگاں دے پیر علیہ السلام دنیا تو چلے گئے اور امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے وقت دے حکمران نے ایک دفعہ ایسا موقع آیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت صفوان دے کر دعوت دے گئے دعوت دے جا کے بیٹھ گئے تے جڑا ملازم ہے انہوں ہی کھانے تے نال برابر بٹھایا ہے صفوان کہنے لگا امیر المومنین جی اے تے ملازم ہے اے تے نوکر ہے پتا جے میرے فاروق نے کی جواب دیتا ہے میرے فاروق فرماندے نے اوے صفوان تینوں آقا دا فرمان یاد نہیں آقا فرماندے نے جویں دا کھانا آپ کھانا ہے اپنے ملازم نو دیو جویں دے کپڑے آپ نے اپنے ملازم نو دیو اور ایک دن ایسا آیا میرے آقا دے دورے دماغ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ جتھے تیرے نبی دے یار لیتے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما کس طرح عملی زندگی میرے تواڈے سامنے پیش کر گیا آقا فرماندے نے ملازم نو جھڑکنا سختی کرنی اسی کدی گھٹ کیتی اور آئے روز میڈیا تے ویندے ہو نا ملازماں دے نال کی حال ہوندا ہے کسے ورکشاپ تے چلے جاؤ آ جڑے پانے ہوندے نا چابیاں انہاں دے نال ماریا جاندا ہے ہتھاں تے پلاس مارے جاندے نے ہتھوڑیاں ماریاں جاندیاں نے اور تھپڑ والی تے گل ہی کوئی نہیں رہ گئی کئی انہاں نے نوجوان ہے فیکٹری کا مالک نوجوان ہے بزرگ اتنے کام کرتا پیا تے بزرگ پیری ہاتھ لا کے معافی منگتا ہے کی ہو گیا کوئی چیز خراب ہو گئی ہے حضرات انسانیت تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دماغ حضرت عثمان رضی اللہ تعالی آقا دا فرمان سنے ہے تے ایک دن ایسا آیا کوئی ملازم جڑا سی نا او کوئی سستی ہو گئی تے میرے پیارے عثمان نے جا کے کان مروڑ دیتا کی کیتا تکلیف ملازم میں بڑی ہوئی فوری خیال آیا اللہ نے میرے پوچھنا ہے میرے پیارے عثمان کہنے لگے ویرا میرے کو غلطی ہوگی اللہ واسطے معاف کر دے اللہ واسطے حضرات اسی عثمان نالوں بھی بڑے ساڈے کو سرمایہ حضرت عثمان نالوں بڑا ساڈے کو ایمان حضرت عثمان نالوں زیادہ اسی حضرت عثمان نالوں زیادہ عظمتاں والے اور ویرا مینوں اللہ واسطے معاف کر دے میرے کو بدلہ نہیں ہے ملازم کہنے لگا حضرت میں تو معاف کیتا پر بدلہ لینا نہیں میں معاف کر دیتا ہے تے میرے پیارے عثمان کہنے لگے اللہ ذوالجلال دی قسم ہے آج ہی بدلہ لے لے عثمان کل قیامت دے دینا اللہ دی عدالت دے اندر بدلہ نہیں دے سکے گا
تے ملازم نے کن پھڑ لیا، تھوڑا جہا دبایا، میرے پیارے عثمان فرماندے نے اوے ویرا اجے تو اپنا بدلہ نہیں لیا، جنی زور نال میں دبایا اونی زور نال دبا غلام نے دبایا تے میرے پیارے عثمان کے ناکھاں وچوں آنسو ڈگ پے، کہن لگے اللہ ذوالجلال دی قسم ہے میں انہیں غصے دے اندر کن دبایا پر تو اجے تک بھی اپنا بدلہ نہیں لیا، کل قیامت نو عثمان رب دی عدالت وچ کیڑا منہ لے کے جائے گا؟ حضرات میرے آقا دے صحابہ، میرے آقا نے اپنے صحابہ نو ملازم دے بارے، نوکر تے غلام دے بارے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایلی تحقیق کی تھی، ایلی تحقیق کی تھی۔ اور آؤ نا میرے آقا دے صحابہ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ، کئی مرتبہ اکثر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ 50,000 لاکھ درہم ایک ہدیے دے طور پہ، تحفے دے طور پہ بھیج دیندے کہ اما جی اپنی گزر بسر اچھی کر لین۔ کعبہ دے رب دی قسم ہے جدوں یہ تحفہ آ جاندا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اے غلاماں دے اندر، نوکراں دے اندر، غریب دے اندر، مسکین دے اندر سارے تقسیم کر دیندے۔ ایک دفعہ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ نوں پتہ لگ گیا کہ میری خالہ پیسے خرچ کر دیے، باہر کسے نو کہہ دیتا میری خالہ بڑے پیسے دیندی ہے، اینی گل کر دیتی کہ ہن میں تھوڑے پیسے دیواں گا۔ اللہ ذوالجلال دی قسم ہے ایک گل چل دی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تک پہنچ جاندی ہے تے پتہ جے اما جی قسم اٹھا لیندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے میں اج دے بعد ساری زندگی عبداللہ ابن زبیر نال ملاقات نہیں کراں گی، قسم اٹھا لی۔ عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ پتہ دے کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ، انہاں دے بیٹے میرے پیارے صدیق دے دوتے نواسے اما جی عائشہ صدیقہ دے سکے بھانجے۔ گل کہہ دیتی میں ملاقات نہیں کرنی، دن گزرے، وقت گزریا، حضرت عبداللہ ابن زبیر کو پتہ لگ گیا، کوشش کی تھی میں اپنی خالہ نال ملاقات کرنی ہے، جنی کوشش کی تھی ناکام ہو گئی۔ تے ایک دن ایسا آیا صحابہ نو کہنے لگے اور پیرو کسے طریقے نال میری ملاقات اما جی عائشہ دے نال کروا دیو رضی اللہ تعالی عنہا۔ صحابہ نے در بردہ ایک پروگرام بنایا۔ پروگرام کی بنایا؟ اما جی اسی چند صحابہ تواڈے نال خفیہ طور تے ملاقات کرنا چاہتے ہیں تے سانو اجازت دے دیو۔ تے اما جی فرماندیاں اجازت ہے۔ اس در پردہ ملاقات دے اندر حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ اے بھی چلے گئے، ملاقات ہوئی تے روئی جاندے نے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہوں بھی پتہ چل گیا کہ پیارا میرا بھانجا بھی آیا ہے، آپ بھی روئی جاندیاں نے۔ کعبہ دے رب دی قسم ہے ملاقات ہو جاندی ہے تے روندیاں نے، عبداللہ ابن زبیر بھی روندے نے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے اس قسم دے کفارے دے اندر 40 غلام آزاد کر دیتے، 40 غلام آزاد کیتے۔ اور آؤ نا آخری بات نوٹ کر لو، امام بخاری کہہ دو رحمت اللہ علیہ،
ایک کمرہ مخصوص کیتا ہے، اور دے اندر کتاباں، سیاہی، قلم، دوات، کاغذ سب کچھ رکھے ہے تے حدیثاں لکھتے نے پہ. ایک دن ملازمہ جیڑی ہے نا انہیں گزرنا ہے اس رستے دے وچوں، اس کمرے تو گزر کے جانا ہے، پھر جگہ نہیں ملتی تے بچ بچا کے گزری تے پھر بھی پیر لگ گیا، سیاہی ڈل گئی، وہ کاغذ تے پی گئی. امام بخاری رحمت اللہ علیہ فرماتے ہیں کئی ختم سی اور تو کیویں چلنی ہے پئی، تینوں نظر نہیں آندا. تے اس وقت ملازمہ نے جواب دیتا میرے تواڈے جہا ہوندا نا تے وہی سلوک کردا جڑا اسی کرنے ہیں پہ، پر نہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نو اگوں ملازمہ جواب دیندی ہے اذا لم یکن طریق فکیف امشی. تے حضرت امام بخاری رحمت اللہ علیہ کی ملازمہ کہنے لگی حضرت رستہ تے ہے کوئی نہیں تے میں پھر بھی بچ بچا کے گزرتی تھا پئی، میرے کو غلطی ہو گئی، سیاہی گر گئی ہے. تے جدوں یہ گل کی تھی تے حضرت امام بخاری رحمت اللہ علیہ پتہ جے کی کرتے ہیں انت حرر لوجہ اللہ. نہیں ملازمہ تو گل کیویں دی کیتی ہے، میں سزا بھی دے سکتا سا پر نہیں، جا میں تینوں اللہ دی رضا واسطے آزاد کر دیتا ہے. حضرات یہ ہے طریقہ ملازم دے نال سلوک کرن دا. ملازم نال اچھا سلوک جڑا کردا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے ملازم نال اچھا سلوک کرو، جنے دا آپ کھاؤ اوویں دا انہوں کھلاؤ، جنے دا آپ پہنو اوویں دا انہوں پہناؤ. جدو انسان یہ کوشش کرے گا اللہ ذوالجلال اس بندے نو جنت بھی عطا فرمان گے. جنت دے اندر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ بھی نصیب فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو آقا علیہ الصلوۃ والسلام دے انہاں فرامین مبارکہ تے عمل دی توفیق نصیب فرمائے.